جاہد یجاہد مجاہدتن و جہادن فہو مجاہد وجوہد یجاہد جہادن و مجاہدتن فذاک مجاہد لم یجاہد لا یجاہد لا یجاہد لن یجاہد لن یجاہد لن یجاہدن لن یجاہدن لن یجاہدن لن یجاہدن الامر منہ جاہد لتجاہد لیجاہد لیجاہد والنہی عنہ لا تجاہد لا تجاہد لا یجاہد لا یجاہد الظرف منہ مجاہد مجاہدان مجاہدات کیوں جی اپنے آپ نو بدلو شیرو حضور نال پیار کرنا ہے اے ہر زمانہ پھل دیندہ علم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء میرے حبیب دیکھا نہیں کہ اللہ نے کیسی خوبصورت مثال بیان فرمائی کلمہ طیبہ کی، اس پاکیزہ درخت کی جس کی جڑیں نہایت ہی مضبوط ہوں اور جس کی شاخیں آسمان تک پھیلی ہوئی ہوں، یہ کلمہ طیبہ ہے۔ توتی اکلا میرے حبیب یہ ہر زمانہ پھل دیتا ہے اپنے رب کے حکم سے۔ اے علم الدین لاہور منجی پیڑیاں ٹھوکے تے تد بھی پھل دے وے، تے جا کے جناب راجپال نو چھرا مار دے وے تا بھی پھل دیندا، تے میاں والی جیل چلا جائے تے تا بھی پھل دیندا، تے مولا علی موڑے تے چک کے حضور کو لے جان تے تا بھی پھل دیندا، تے رسول اللہ پیشانی چمن تے تا بھی پھل دیندا، تے میاں والی تے تختہ دار تے علم الدین کھڑا ہو جائے تے تا بھی پھل دیندا، جے لاہور آ جائے تے پیر جماعت علی شاہ صاحب پیر چمن تے تا بھی پھل دیندا، جے اقبال قبر اتر جائے تے تا بھی پھل دیندا، جے پیر سید دیدار علی شاہ کھڑے ہو کے کمن حضور ساری زندگی نماز پڑھائی کدی دیدار میں نے کرایا آج علم الدین دے جنازے وچ تشریف لے آئے ہو تے تا بھی پھل دیندا، یہ ہر زمانہ پھل دیندا، ہاں ہر زمانہ پھل دیندا، جے ممتاز قادری پولیس دی وردی پائی ہوئے تا بھی پھل دیندا، جے 27 گولیاں مار دے وے کو سار مارکیٹ تے تا بھی پھل دیندا، جے ڈیالہ جیل وچ روے تے تا بھی پھل دیندا، جے تختہ دار تے لبیک کہوے تے تا بھی پھل دیندا۔ ہاں جی بولو بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد اینکر کے نعرہ لا ایتھوں لے کے ٹرمپ تک جتنی بھی دنیا تے ختم نبوت دے دشمن جرمنی مرزائی انہاں دے یار تے انہاں دے سہولت کار اور ایک باری ہل جان صدیاں بعد جنگ یمامہ دے منن والے اج نعرہ لایا اینج نعرہ لا کے ہیں جی زندہ باد کا کیا مطلب میں ہٹا دے میں زور لانا ہے زور لا کیا کہو اور تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے مدینہ پاک کے صحابہ ہون تا بھی پھل دیندا، جے جنگ یمامہ چلے جان تا بھی پھل دیندا، جے 1200 شہید ہو جان تے تا بھی پھل دیندا، جے ہزاراں کٹ کے خیمے پہ ہون تے تا بھی پھل دیندا، جے عمارہ پتر کٹائے تے تا بھی پھل دیندا، جے اپنا بازو جنگ یمامہ کٹا دے تے تا بھی پھل دیندا، یہ ہر زمانہ پھل دیندا، ہر زمانہ پھل دیندا، ایک ہی مطلب ہر زمانہ قرآن دا فیصلہ ہے توتی اکلا کل حین باذن ربہا، یہ ہر زمانہ پھل دے۔ کیوں جی مجدد الفسانی سرہند وچ جناب اپنے مسند تے بیٹھے ہون تے تا بھی پھل دیندا،
جے جہانگیر ظلم کر کے قلعے بھیج دے تو اتھے بھی پھل دیندا، پھر جہانگیر دے کے گردن نہ جھکے تو اتھے بھی پھل دیندا، یہ ہر زمانہ پھل دیندا۔ یہ نہیں کہ صرف روٹی کھاندے ہمارا سرکار کا بڑا کرم ہے، ہاں جدو ہتھ کڑی لگی ہوئے تو اس ویلے بھی کہے سرکار بڑا ہی کرم ہے، یہ ہتھ کڑی نہ لگی ہوئے تاں بھی پھل دیندا، جے لگی ہوئے تاں بھی پھل دیندا۔ ایک ہی مطلب ہے ہتھ کڑی دی واری آوے تو پتہ کہ میرا تعلق ہی کوئی کیوں جی سرکار دے نام تے ہاتھ چومرے ہوئے تے اس ویلے بھی پھل دیندا، جدو ہتھ کڑی لگی ہوئے اس ویلے بھی پھل دیندا، جے حجرے وچ بیٹھے ہوئے تاں بھی پھل دیندا، تے قلعہ گوالیار دے دیواراں دے اندر مجدد بیٹھے ہون تاں بھی پھل دیندا۔ کیوں جی کیوں جی ہر جگہ ہر زمانہ پھل دیندا، ہر زمانہ پھل دیندا۔ ایک اس طرح مولانا سید کفایت علی کافی حدیث پڑھاندے بھی پھل دیندا بابا، جدو انگریز پکڑ کے لے کے راتی استریاں پھیریاں جسم تے اے ادو بھی پھل دیندا، تے جدو پھانسی دے پھندے دی طرف بابا جا رہے ہوئے تے نعت پڑھ رہے ہوئے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا، سب فنا ہو جائیں گے کافی لیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا۔ پیروں کی استری پھری ہوئے پھندے دی طرف بابا جا رہے ہوئے تے پھندے دی طرف جاندیاں جاندیاں نعت پڑھ دے وے تے انگریز جناب نکمل انہوں ہویا کیوے فرمایا ہوئے جے مسجد دے حجرے تے پھل دے دا چاہے حضور دے نام تے تختہ دار تے ہی پھل دے گا۔ توجہ اے علامہ فضل خیر آبادی ہاتھی تے بہ کے پڑھن والا شہزادہ، ہاتھی تے پڑھن امام فضل خیر آبادی دا پتر ہاتھی تے پڑھن جائے دین تاوی پھل دیندا، یہ دین دی خاطر کالے پانی چلا جائے تے انگریز موئی دا لباس پوا کے مٹی دا ٹوکرا سر تے رکھ دے وے تے اس ویلے بھی کہے فدایت محمدن خیر البرایا، ہمارا یہ اس وقت بھی پھل دے رہا۔ ہاں اے انگریزاں دے مٹی دے ٹوکرے چاہ کے بھی پھل دیندا، کیوں جی اس طرح مسجد تے حجرے چ نہیں دیندا، یہ ہر جگہ پھل دیندا۔ ایک اسلام دا ایک کمال ہے، اللہ نے فرمایا توتیو کلا، یہ ہر زمانہ پھل دیتا، کیوں جی آج دے مسلمانہ سمجھ لیا نہیں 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 یہ بدر اچ پھل نہیں دیندا، مدینے چ آسانی نہ بندہ روے پھر پھل دیتا۔ انہیں یہ سمجھا ہویا، انہیں یہ سمجھا کہ رسول اللہ نے لوگ ایتھے پتھر مار دے ون یہ اس ویلے پھل نہیں دیتا، یہ کیا بات ہوئی؟ امیر حمزہ دے جگر کلیجے کٹ دیتے جانے تامی پھل دیندا، یہ امام علی مقام دا سر اقدس کٹ کے لوگ نیزے تے چاڑ دے ون اے رسول اللہ دے مبارک کندھیاں تے حسین سوار ہونے تامی پھل دیندا، یہ حسین دا سر اقدس کٹ کے لوگ نیزے تے چاڑ دے اس ویلے بھی پھل دیندا۔ ایک ہی مطلب ہویا جناب، اتھے تو پھر حسین اتھے پھل دے وے، امام علی مقام دسیا اتھے بھی پھل دیندا، جدوں موقع دین دا آ جائے اتھے بھی پھل دیندا، ایک ہی مطلب ہے۔ اور سوکھے ویلے جناب نہیں بڑا بڑا کرم ہے، کرم ہے، اتھے امام علی مقام فرمایا اتھے بھی کرم سی تے اتھے بھی کرم ہے، یہ ہر جگہ پھل دیندا، ہاں اتھے بھی کر اتھے بھی اے ہر زمانہ پھل دیندا۔ لو جی کفر دی مثال رب نے کی بیان فرمائی، اتھے بین المذاہب امہنگی ومثل کلمۃ خبیثۃ، کہن جی مولی خادم خبیث کہتا ہے، میں نے کہا تو قرآن کہتا ہے، کیوں جی مولانا؟ کہن جی کتا کہتا ہے، میں نے کہا جڑا نبی دے بارے گل کر بیٹھے فمثلہ کمثل الکلب نہیں کیا، بلم بن باور جناب موسیٰ دے بارے گل کر بیٹھا تے ایسی مستجاب الدعوات تے بڑا بڑا صوفی، لیکن صوفیت اس وقت ہی تک کیا ہے جدو تک نبی دی غلامی ہوئے، ہاں اس تو بعد پھر اگر نبی دی غلامی نہ رہے تے فمثلہ کمثل الکلب، مستجاب الدعوات بلم بن باور جناب موسیٰ دے بارے کل کر بیٹھا تے رب نے کی فرمایا فمثلہ، فرمایا اس کی مثال کتے کی طرح ہے، یہ قرآن ہے، اخلاق سے بات کرے جی، اور میں نے کہا قرآن بھی نہ پڑھے، اس کی مثال کس کی ہے جی؟ جو نبی کے بارے میں بات کر جائے، مثلہ کمثل الکلب، آگے کی رب نے فرمایا ان تحملو یلہز او تترکہ یلہز، انہوں مارو تاوی ٹاؤں ٹاؤں کردہ، انہوں نہ مارو تاوی جھک جھک کردہ، اے ٹاؤں ٹاؤں کردہ، اے ٹاؤں ٹاؤں کردہ، کیوں جی اے ٹاؤں ٹاؤں کردہ، انہوں مارو تاوی ٹاؤں ٹاؤں کردہ، نہ مارو تاوی ٹاؤں ٹاؤں۔ اس کی دیسو نا قرآن نے نہیں بیان کیتا، کہیں جی مولانا گالیاں، میں کہا سیدھا جی بیان ہی کدے نہیں کیتا اسلام تیرے سامنے۔